بھی ہے اور مشورہ بھی ہے، اور اس نسبت دے نال حاضری ہو رہی کہ چلو چلیے مدینے نو، چلو چلیے چلو چلیے مدینے نو، ساواں دا پتہ کوئی نہیں، چلو چلیے چلو چلیے مدینے نو، ساواں دا پتہ کوئی نہیں، بن تکیاں حبیباں دے، باجوں تکیاں حبیباں دے، زندگی دا مزہ کوئی نہیں، بن تکیاں حبیباں دے، زندگی دا مزہ کوئی نہیں، طیبہ دیاں باغاں دے پر کیف نظارے نے، طیبہ دیاں باغاں تے پر کیف بہاراں نے، طیبہ دی ہوا ورگی، طیبہ دی ہوا ورگی، دنیا تے ہوا کوئی نہیں، طیبہ دی فضا ورگی، اس جگ تے فضا کوئی نہیں، چلو چلیے چلو چلیے مدینے نو، ساواں دا وصال کوئی نہیں، تک سونے دے چہرے نو، صدیق فرمایا، تک سونے دے چہرے نو، صدیق فرمایا، سرکار دی سو مینو، سرکار دی سو مینو، سرکار جہا کوئی نہیں۔ اگر ایک پاس ابو جہل جیسا قذاب موجود سی تو سیدنا صدیق اکبر ورگا یار بھی جڑا ہزارہ ورگا ایکو سی، سبحان اللہ۔ تاک سونے دے چہرے نو، صدیق فرمایا، سرکار دی سو مینو، سرکار جہا کوئی نہیں، سرکار دی سو مینو، سرکار جہا کوئی نہیں، صدیق عمر عرفہ عثمان علی اعلیٰ، صدیق عمر عرفہ عثمان علی اعلیٰ، بامیں دنیا بھلی او بھلی، ساری دنیا بھلی او بھلی، پر نہ جہا کوئی نہیں، ساری دنیا بھلی او بھلی، جس وقت تے خدمت میں ان کی ابو بکر عمر عثمان و علی، اس وقت رسول
اکرم کے دربار کا عالم کیا ہوگا بامیں دنیا پہلی او بھلی پر نہ جہا کوئی نہیں جو من کے گناہانوں آقا دی چوکھٹ تے آیا جاندا جو من کے گناہانوں آقا دی چوکھٹ تے آیا جاندا پھر مل دی قیدی اس نوں جرمات سزا کوئی نہیں پھر مل دی قیدی اس نوں جرمات سزا کوئی نہیں بس نظر ہمیشہ رویس کمینے تے آقا نظر ہمیشہ رویس کمینے تے ایک ایس دعا باجوں اجمل دی دعا کوئی نہیں بس ایس دعا باجوں اجمل دی دعا کوئی نہیں چلو چلیے مدینے نوں نعرہ تکبیر